تے او دوروں مینوں نظر آن ڈیا کہ او طیب اے۔ طیب! اورے آ، جلدی آ، جلدی دوڑ کے آ، دوڑ کے جلدی آ، جلدی۔ چل، توں میرے کول 7000 دا لے لے۔ ویکھ لئیں۔ جا ور۔ ایدھر۔ ایہہ بیانہ۔ ہاں۔ ٹھیک اے۔ ہاں۔ تے 6000 روپیہ جناب جا کے تینوں گھر دے دینا، ٹھیک اے، پھڑ بیانہ۔ آ لے۔ لو جی، ایہنوں میں بیانہ دے دتا جے۔ تے 7000 روپے دے وچ نا میرا ایہدا سودا ہو گیا، ٹھیک اے۔ ٹھیک اے۔ چل پہلاں تیرے واسطے نا مسمی لے کے آیا تے مسمی بہہ کے کھائیے، ٹھیک اے؟ ٹھیک اے۔ چلو جی، بوجھی چ پا لو۔ بوجھی چ پایا۔ آہو۔ ہاں، کاش۔ لو ہاں جی، اپنے پٹھیاں نوں جناب اسیں لگے آں اپنا مسمی کھوان۔ موسم جیہڑا نا بڑا زبردست بنیا سی۔ پھڑو ہاں پٹھیو، کھاؤ ہاں، بسم اللہ پڑھو۔ لیاؤ۔ السلام علیکم، welcome to my new vlog. میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، پنڈ اے پورب کلیر، اور تسیں ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ موسم ماشاءاللہ بڑا زبردست اے جی۔ باہر آئے ہاں تے کہیا ذرا گھڑی جا کے تے انجوائے کرنے آں باہر، کیونکہ جدوں باہر آئی دا نا تے کھیتاں دی رونق ویکھ کے، فصلاں دی اپنا جناب خوبصورتی ویکھ کے بڑا مزہ آندا اے۔ تے میں جیہڑا نا باہر دا اوہ بڑا شدائی آں۔ جنی دیر تک باہر سیر سپاٹا نہ کر لئیے، اونی دیر تک سکون نہیں ہوندا۔ تے باہر آیا جی تے کچھ مسمی لے کے آیا کہ کوئی ساتھی لبھے تے اوہنوں جناب بٹھا کے نال کھائیے۔ تے بچے وی جیہڑے نا ہجے غائب نیں۔ تے او دوروں مینوں نظر آن ڈیا کہ او طیب اے۔ طیب! اورے آ، جلدی آ، جلدی دوڑ کے آ، دوڑ کے جلدی آ، جلدی۔ لو جی، ایہہ جے میرا ببر شیر آیا، میرا شہزادہ۔ آ خیراں؟ پٹھیا، کی پھڑیا ہتھ دے وچ؟ چوچا ویکھو، چنگا لالا۔ او کیا بات اے اوئے، اصیل ای؟ لے، ویکھو، ماشاءاللہ چنگا پٹھا اے۔ کیہدا چوری کیتا ای؟ اوئے اپنے ہی گھر دا ای۔ ورے نہیں کسے دی چوری۔ مینوں لگدا توں چوری کیتا اے۔ نہ، نہ۔ ہاں۔ اپنے گھر دا پٹھا اے، ماشاءاللہ چنگا۔ ہائے، دینا ای؟ نہیں۔ اپنے والا دینا ای؟ آہو، لے لا۔ کنے دا؟ 10,000 دا دینا ای؟ جا ورے۔ ہاں، چل ماما۔ چل۔ اوہدیاں پٹھاں پٹھاں توں اپنا روزانہ چکیا کرنا۔ تے فیر بھاویں انج لے لئیں، مفت ہی لے لئیں، ہیں ماما۔ میں توں پٹھاں چکاں، چوچے تیرے۔ ہاں۔ پٹھاں میں آ چکاں۔ آ توں چکنی اے۔ اچھا، تیرے واسطے اک سرپرائز لے کے آیا، دواں؟ دوو۔ ہیں؟ دوو۔ چل آ اودھر بہہ کے۔ چل۔ او بلوچا۔ ہاں۔ ہاں جی لالا۔ دینا ای فیر؟ نا چاچا۔ یار دے دے۔ لالا صاحب، ایہہ نہیں دین والی چیز۔ کیوں؟ ایہہ نا۔ یار۔ ایہہ جیہڑی تہاڈی گڈی نہیں کھلوتی۔ ہاں۔ ایہدے نالوں ودھ مل اے ایہدا۔ ایہہ جناب میری گڈی نالوں کہندا ایہدا مل بہت اے۔ بہت اے۔ ہاں۔ ویکھو نلی شلی چیک کرو۔ آئے اوئے۔ لو جی۔ ویکھو۔ چس والا اپنا جناب۔ کی ناں رکھیا ای ایہدا؟ مٹھا۔ مٹھا۔ تے ماما ایہدا ناں رکھیا ای لال بادشاہ۔ ہاں ویکھو۔ جا ایدھر وے، میرے کول دیسی ککڑ لے لا۔ ہاں۔ تے ایہہ مینوں دے دے۔ او جا ورے۔ بابا چک وٹا لا، کی ہو گیا ای؟ نہیں، توں کنے دے دینے؟ میں 10,000 دا اک دینا ای بھا۔ جا تیرے، گل سن، گل سن۔ ہاں۔ تینوں جناب 7000 دا دے دینا، ٹھیک اے؟ او جا ورے۔ کنے دا؟ چل، توں میرے کول 7000 دا لے لے۔ ویکھ لئیں۔ جا ورے۔ ایدھر۔ ایہہ بیانہ۔ ہاں۔ ٹھیک اے۔ ہاں۔ تے 6000 روپیہ جناب جا کے تینوں گھر دے دینا، ٹھیک اے، پھڑ بیانہ۔ آ لے۔ لو جی، ایہنوں میں بیانہ دے دتا جے۔ تے 7000 روپے دے وچ نا میرا ایہدا سودا ہو گیا، ٹھیک اے۔ ٹھیک اے۔ چل پہلاں تیرے واسطے نا مسمی لے کے آیا تے مسمی بہہ کے کھائیے، ٹھیک اے؟ ٹھیک اے۔ چلو جی، بوجھی چ پا لو۔ بوجھی چ پایا۔ آہو۔ ہاں، کاش۔ لو ہاں جی، اپنے پٹھیاں نوں جناب اسیں لگے آں اپنا مسمی کھوان۔ موسم جیہڑا نا بڑا زبردست بنیا سی۔ ایہہ دھپ لگی اے جناب، تے ایہی دل کردا کہ کوئی ٹھنڈیاں چیزاں جیہڑیاں نا کھادیاں جان۔ تے جنی دیر تک میرا بلوچ بٹیرا نہ کول ہوئے، اونی دیر تک سکون نہیں آندا۔ لو جی، ہن ایہدے کرنے آں پیس تے ایہناں جواناں نوں دینے آں۔ ہائے ہائے۔ اج میں لے کے جانا ای، ذہن دے وچ رکھیں مرغا، چھڈنا چھڈنا میں نہیں او۔ ٹھیک اے نا، چھڈیں۔ اج بھاویں لے جائیں۔ لے گیا جناب، کیونکہ تینوں میں بیعانہ جیہڑا نا، اوہ 1000 روپیہ دے دتا وے۔ ٹھیک اے۔ ٹھیک اے بھا جی، لے جائیں۔ ڈر لگدا کتے چھری جیہڑی اے نا، چھری بڑی تیز اے، کتے چھری نہ لگ جاوے۔ لگ جائے گی تے کوئی گل نہیں۔ ہاں، ٹھیک اے ماما، لگ جائے گی تے۔ پھڑو ہاں پٹھیو، کھاؤ ہاں، بسم اللہ پڑھو۔ لیاؤ۔ ہے سواد؟ زبردست۔ مٹھے؟ اوہ تارا وی آن ڈئی اے ہن۔ اودوں دا وی اڈیکن ڈیا کوئی نہ کوئی جی آئے۔ تے ہن جناب ماشاءاللہ بچے دھڑا دھڑ آ گئے نیں ساڈے۔ پترا میرے وی توں ککڑ ویکھیں گا نا، ویکھے تے توں ہے ای نیں۔ بڑے تگڑے نیں، تھلوں چھال ماردے نیں، کوٹھے دے اتے چڑھ جاندے نیں تھلوں چھال مار کے۔ تارا دوڑ کے آ، دوڑ کے آ، مک چلیا نیں۔ پر میں اک نوں لگا، تسیں مکا چلے آ۔ سپیڈ اپنی اپنی۔ ایدھر ہو کے بہہ، کھائی جا۔ تارا پھڑ لا، پھڑ لا طیب۔ پھڑ لا ماما، مک جانے نیں۔ لو جی، ہن اسیں اپنے کیمرہ مین واسطے جیہڑا نا، اوہ وی کٹ لئیے۔ اے لے پھڑی جا، پھڑی جا، پھڑی جا، پھڑ ہتھ۔ لالا، لالا۔ اوہدے توں کھا لے نیں۔ لالا۔ ایہہ اوہدا اے، ہاں۔ اج جدن لڑے گا نا، ہاں۔ ماشاءاللہ پورے پراں نال لڑے گا۔ نہیں، تینوں دے دتے نیں۔ پر اونج تینوں گل دسنا پیا، ویچیں نہ اوہنوں اگوں۔ اے لے تارا۔ پتہ کداں پٹھا ای اے؟ ہاں۔ جیہڑا ساڈے کول لال ککڑ سی۔ اچھا۔ اچھا، اوداں ای۔ آ اودھر جناب، اوہ ویکھو بندے، اوہ وی آ گئے نیں جی، اودھر دکھاؤ ذرا۔ سواد آ گیا جی۔ اج دا جی ساڈا ولاگ ایتھے ختم ہوندا اے۔ بیٹھے کھلوتے آں، گپ شپ ماری، باہر دے موسم نوں کیتا انجوائے، بڑا مزہ آیا۔ امید کراں گے تہانوں وی ساڈا ولاگ جیہڑا نا اوہ اچھا لگا ہوئے گا۔ اگر ویڈیو اچھی لگے، ویڈیو نوں لائک کرنا، کمنٹ باکس وچ اپنی حاضری لگوانی اے۔ تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہے۔ سانوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔